صلی اللہ علیہ وسلم میں صحابہ کرام دے نال پیار کرن والا نبی پاک دے صحابہ دے نال محبت کرن والا فرماندے نے مینوں امید ہے صحابہ دا پیار قیامت والے دن میرا بیڑا پار کر دے گا۔ حضرات گرامی توجہ کیجئے، پیار کیجئے میرے پیغمبر دے صحابہ دے نال، محبت کیجئے میرے پیغمبر دے یاراں دے نال، ادب کیجئے میرے پیغمبر دے صحابہ کرام دا، محبت کیجئے میرے پیغمبر دے صحابہ کرام دے نال۔ آج بڑے افسوس دی بات ہے سانو دنیا دیا ساریاں باتاں دا علم ہے، جے نہیں علم تے پیغمبر دے صحابہ دی شان دا نہیں علم، جے نہیں علم تے پیغمبر دے صحابہ کرام دے مقام دا نہیں علم۔ امام مالک رحمہ اللہ فرمایا کرتے سی، حضرات گرامی جان دے جے امام مالکوں نے جتنا دی ساری زندگی میرے پیغمبر دے شہر مدینے اندر گزری ہے۔ حضرت امام مالک رحمہ اللہ زندگی دے آخری لمحات دی اندر، زندگی دے آخری ایام دی اندر مدینوں پر لمبے سفر تے بھی نہیں سی جایا کر دے۔ پوچھن والے پوچھے اے امام مالک مدینوں پر لمبے سفر تے کیوں نہیں جاندے؟ امام مالک فرماندے نے میری ساری زندگی مدینے گزری ہے، میرا دل کردا ہے مینوں موت بھی آوے تے محمد دے شہر مدینے اندر آئے صلی اللہ علیہ وسلم۔ فرماندے میں باہر سفر تے تا نہیں جاندا، او نہ ہوئے میں مدینے تو باہر جاواں موت دا پیغام آ جائے، مدینے دی موت دی سعادت تو محروم رہ جاواں۔ اینے امام مالک جڑے مدینے نال پیار کرن والے امام مالک رحمہ اللہ فرماندے نے حضرات صحابہ کرام دے دنیا تو جان تو بعد، حضرات صحابہ کرام دے دنیا تے جان تو بعد نبی علیہ السلام دے صحابہ کرام نو دیکھنے والے جڑے تابعین عظام سے نہ کانو یعلمون اولادہم حب اصحاب النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کما یعلمون سورۃ من القرآن۔ فرماندے نے جڑے تابعین عظام سے نہ وہ اپنی اولاداں نو صحابہ دی عظمت صحابہ دی شان انج سکھایا کردے سی۔ صحابہ کرام دا مقام امام مالک رحمہ اللہ فرماندے نے حضرات صحابہ کرام دے دنیا تے جان تو بعد تابعین عظام اپنی اولاداں نو صحابہ کرام دی محبت دا درس انج دتا کردے سی، صحابہ کرام دے ادب و احترام دا درس انج دتا کردے سی۔ فرماندے نے کما یعلمون سورۃ من القرآن، فرماندے نے صحابہ دی عظمت انج تابعین اپنی اولاداں نو سکھایا کردے سی جویں قرآن دی کوئی سورت سکھائی جاندی ہے، جویں قرآن پاک دیاں آیات سکھائیاں جاندیاں نے۔ حضرات گرامی کاش اسی اپنے بچیاں نو بھی صحابہ دیاں محبتاں دے درس دیتے ہوندے، اسی اپنی اولاداں نو بھی صحابہ کرام دیاں قربانیاں دیاں داستاناں سنائیاں ہوندیاں۔ آج بڑے افسوس دی بات ہے ساڈیاں اولاداں نو کرکٹراں دے نام آندے نے، قومی ٹیم دے کھلاڑیاں دے نام آندے نے، جے نہیں پتا تے پیغمبر دے صحابہ عشرہ مبشرہ دے ناماں دا نہیں پتا، خلفائے راشدین دی عظمت دا نہیں پتا، اصحاب بدر دا نہیں پتا، اصحاب احد دا نہیں پتا۔ کاش اپنی اولاد دی تربیت کیتی ہوندی، صحابہ کرام دیاں عظمتاں تے شاناں سنائیاں ہوندیاں، پھر نتیجہ پتہ کہ نکلنا سی۔ ایک چھوٹا جا بچہ سکول پڑھن واسطے جاندا ہے، ٹیچر جیڑا ہے وہ جناب بچہ کو سوال پیا کردا ہے۔ ایک بچے کو پوچھا بیٹا تم کیا بنو گے؟ بچہ کہنے لگا استاد محترم میں بڑا ہو کر کے ڈاکٹر بنوں گا۔ دوسرے بچے دے کو پوچھے
پوچھے بیٹا تم کیا بنو گے؟ کہنے لگا میں انجینئر بنا گا۔ تیسرے بچے کو پوچھے بیٹا تم بڑے ہو کر کے کیا بنو گے؟ کہنے لگا میں پائلٹ بنا گا۔ چوتھے بچے کو پوچھے بیٹا تم بڑے ہو کر کے کیا بنو گے؟ کہنے لگا میں ڈاکٹر گیا۔ اپنی اپنی جو اندھی سوچ سی انہیں دسیا قربان جاوا ایک چھوٹا جا بچہ انہیں کو استاد نے پوچھا بیٹا تم بڑے ہو کر کے کیا بنو گے؟ بچہ بولیا حیران رہ کر دیتا۔ بچے نے بول کر کے استاد نو سوچن تے مجبور کر دیتا کاش اج ساڈے بچیاں دے دل دے اندر بھی انج صحابہ کرام دی محبت پیدا ہو جائے، انج نبی پاک دے صحابہ کرام دا پیار پیدا ہو جائے۔ چھوٹا جیا بچہ بول کر کے کہنے لگا استاد محترم میں بڑا ہو کر کے محمد کا صحابی بنوں گا صلی اللہ علیہ وسلم۔ استاد بڑا پریشان ہویا، انہیں کہا بیٹا تو صحابی کیویں بن جائے گا؟ وہ تے بڑے مقدرہ والے لوگ سی جنہ حضور دا دیدار کیتا، آپ صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ دے اندر آپ تے چہرے دا دیدار کیتا، دیدار مصطفیٰ کر کے انہاں شرف صحابیت پا لیا۔ بیٹا حضور تے دنیا تو تشریف لے جا چکے، تو صحابی کیویں بنے گا؟ اور بیٹا تیرے دل دے اندر کیویں خیال آیا کہ میں بڑا ہو کر کے پیغمبر دا صحابی بنا گا؟ حضرات گرامی بچے نے جڑے اگلے جملے آ کے اللہ کی قسم کمال کر دیتی ہے۔ بچہ بول کر کے کہنے لگا استاد محترم میں جدو رات نو سونا وا روزانہ میری ماں مینو محمد ایک صحابی دا واقعہ سنا دیندی ہے، مینو پیغمبر دے صحابہ کرام دیا داستاناں سنا دیندی ہے۔ میری والدہ مینو پیغمبر دے صحابہ کرام دے واقعہ سناندی ہے کہ نبی پاک دی خاطر انہاں مال قربان کیتا، کہ میری ماں دس دیئے صحابہ کرام نے نبی پاک دے نال محبت دی خاطر اپنی اولاد قربان کیتی، کہ میری ماں دس دیئے نبی پاک دے نال محبت دی خاطر صحابہ کرام نے اپنا وطن قربان کیتا، کہ میری ماں انہاں دی بہادری دے کسے تینوں سنا دیئے۔ ماں دیا گلا سن سن کے ماں دیا تربیتا ویکھ ویکھ کے میرا بھی دل کر دے کاش میں جلدی نال بڑا ہوا، میں جوان ہوا، جوان ہو کے پیغمبر دا صحابی بن جاواں، صحابی بن کے اج حضور تے قربان ہو جاواں جویں صحابہ میرے محمد تے قربان ہو گئے نے صلی اللہ علیہ وسلم۔ حضرات گرامی کاش اسی انج بچیاں دیا تربیتاں کیتیاں ہوندیاں، کاش اسی انج بچیاں نو صحابہ دی محبت تے غیرت دے درس دیتے ہوندے۔ اج چھوٹا جا بچہ وہ کارٹون دیکھنے تو پسند کردا ہے، صحابہ دیا گلاں سنیاں پسند نہیں کردا۔ آج دے بچے نو واٹس ایپ تے چیٹ کرنی تے آندی ہے لیکن دین دیاں گلاں نہیں آندیاں۔ آج دے بچے نو گوگل دیا سرچاں کرنیاں تے آندیاں نے لیکن صحابہ دی عظمت دے واقعات نہیں آندے۔ آج دے بچے نو جناب فیس بک تے وقت ضائع کرنا تے آندے، نہیں پتا پیغمبر دے صحابہ کرام دی عظمت دا نہیں پتا۔ میرا ویر خود بھی پیار کیجئے پیغمبر دے صحابہ کرام دے نال، محبت کیجئے پیغمبر دے صحابہ کرام دے نال جنہ دے بارے قرآن نے اعلان کیتا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ لوگوں میرے پیغمبر دے صحابہ کافرہ دے نال بڑے سخت نے، رحماء بینہم انہاں دا آپس اندر پیار بہت زیادہ، انہاں دی آپس دی اندر محبتاں بہت زیادہ نے۔ آج لوگاں نے تاریخ دی روشنی دے اندر باتاں کر کے آکھیا لوگوں صحابہ دا نعوذ باللہ آپس دے اندر اختلاف سی، صحابہ دا اہل بیت نال اختلاف سی،
आज जनाब ऐसे ऐसे अनपढ़ लोग आ गए जिन्हें क्लिप बना बना के नौजवानों के ज़हनां नूं मुतासर करना शुरू कर दिता। अगर सहाबा को मानना है नाउज़ुबिल्लाह अहले बैत का इनकार करना पड़ेगा। अगर अहले बैत को मानना है सहाबा का इनकार करना पड़ेगा। ना ना मेरा वीर कोई सहाबा दे बारे एक जुमला भी आके मत समझा जे बहुत बड़ा इंजीनियर है, इनकी तहकीक बहुत ज्यादा है, मत समझिया जे इनके कोल इल्म बहुत ज्यादा है, मत समझिया जे इनकी रिसर्च बहुत ज्यादा है। हज़रात गिरामी गली गली नगर नगर एक पैगाम दे दियो जेड़ा सहाबा दा नहीं चाहे जितना मर्जी अपने आप को पढ़िया लिखिया वाले बोलो मुसलमाना दा उनदे नाल कोई ताल्लुक हो सकदा नहीं हो सकता। कौन कहंदा कि सहाबा किराम दा नाउज़ुबिल्लाह अहले बैत नाल इख्तिलाफ सी, अहले बैत दा नाउज़ुबिल्लाह सहाबा किराम दे नाल इख्तिलाफ सी। ये ते आपस दे अंदर प्यार करन वाले, ये ते आपस दे अंदर मुहब्बतां करन वाले। हज़रात गिरामी मुहब्बतां दियां चंद मिसालां मैं तुहाडे सामने रखनियां चाहना हूं। सहाबा किराम आपस के अंदर कितना प्यार है ना। एक दिन जनाबे मेरे सामने हदीस बयान करदा हूं, मैं उनके कोल पहले कसम लेंदा हूं, अल्लाह दी कसम उठा कि वाकई तो ए वालियां गल्लां नबी पाक दे कोलों सुनिया मैं। फरमांदे ने वो कसम उठांदा हूं, मैं हदीस नो ले लेंदा हूं। फरमांदे ने एक दिन हदीस बयान की थी, बयान करने वाले कौन है? अबू बकर सिद्दीक ने रज़ी अल्लाह ताला नो। सुनन वाले कौन ने? हजरत अली ने। मुहब्बतां दा अंदाज देखिए, अकीदतां दा अंदाज देखिए, मेरे अली दा सिद्दीक नाल प्यार देखिए। हजरत अली फरमांदे ने हदसनी अबू बकरिन व सदक अबू बकरिन। फरमांदे हदीस मिन्नू अबू बकर ने बयान की थी और जो बयान कीता अबू बकर ने सच बयान कीता। अगर किसी दूसरे को हदीस सुनदे उनके को कसम लेंदे, लेकिन जदों मेरे सिद्दीक को हदीस सुनी है फरमांदे ने सदक अबू बकरिन। लोगों मेरे अली दा कीदा की है, मेरा अबू बकर सिद्दीक है। बोलो बोलो हजरत अबू बकर, मिलकर के बोलो सय्यदना अबू बकर सिद्दीक ने। अल्लाह सिद्दीक नो सिद्दीक मानने वाला अपने हाथ नो बुलंद करके सिद्दीक दी अजमत नो बुलंद करे।